منگتا سی جڑا در بدر منگدا سی در بدر پیندا سی پیندا پیندا جناب علی ایک دروازے تے جا دستک دتی سو نال صدا دتی سو کوئی رب دے نام تے دیون والا ہووے فقیر نو خیرات پا جاوے جناب علی ایک نوجوان لڑکی باہر بھیک دیون واسطے نکلی وے جدوں بھیک اودے تھیلے چ پاون لگی ہے ادھروں جناب علی فقیر دی نظر منگتے دی نظر اس عورت دی چھاتی والے پے گئی جدوں چھاتی والے پئی سو او جناب علی فقیر جڑا منگتا سی او پوچھن لگیا او کہندا مائی صاحب چھاتیاں والے اشارہ کر کے اے کی شے ہے اے کیڑی شے وے پیچھوں ماں سندی پئی سی ہن جناب علی بچی نو عمر سی نوجوان سی ہن او تے جواب نہ دے سکی لیکن بھلا دور سی چنگا زمانہ سی ماں باہر آئی آن کے کہن لگی وے رب دے فقیرا رب سونے نے عورت دے اندر ایک نظام بنایا ہے اللہ تبارک و تعالی نے اس بچی دی اساں شادی کرنی ہے شادی کرن تو بعد اے حمل والی ہوے گی پھر ایں دی گود دے وچ بچہ آوے گا جدوں بچے دی پیدائش ہوے گی رب سونا انہاں چھاتیاں وچوں دودھ جاری کرے گا جدوں دودھ جاری کرے گا او بچے دے پیون واسطے کم آوے گا او دی غذا بن جاوے گا رب سونے نے ہن فقیر جدوں اے گل سنی فقیر کہن لگیا حال اے دی شادی ہوئی نہیں شادی ہوے گی پھر او دے تو بعد جے حمل ہویا تے 9 مہینے بعد بچہ آوے گا حال اینا عرصہ پیاوے رب سونے نے جناب علی اے پہلوں کیوں ہو گئیاں نے مائی کہن لگی رب سونے انتظام پہلوں فرما چھڑیا وے فقیر دے دل تے ضرب لگی وے کہندا اے جے بچہ جمے بعد وچوں پہلوں رب رزق دا انتظام ماں دی چھاتی وچ کر چھڑیا وے پھر میں چوڑے چا کے ایویں ہی پندا پھرنا ایویں ہی منگدا پھرنا وا ایویں ہی در بدر ہویا پھرنا ایویں ہی دھکے کھاندا پھرنا وا جے میں اس مالک دا بن جاواں جڑا بچے دے جمن تو پہلوں رزق دا انتظام کردا وے اونے میرے وی رزق دا انتظام سبحان اللہ خوشی دی خبر ہے میں تہاڈی جان چھڈا نہیں اے خوشی دی خبر نہیں الحمدللہ حامی حق و صداقت حضرت العلام استاد العلماء قاری محمد جاوید اللہ دھوکا وٹو صاحب نیڑے سنیا ہے کہ تیرا ماڑی دے کول ان تے کہنا ہے کہ جٹ لگنا گڈی دے میں لگتا ہے میری گل وچے ہی رہ جانی ہے کیوں جو سانو گل لمبی کرن دے چس گھنی ہوندی ہے سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان عالی شان تے سنت مبارکہ ہے بھئی جڑا کھانا ہوے نا اونوں چنگی طرح چبا تے او دی لذت لے کے کھایا کرو تے جڑا چبا کے نہیں کھاندا پھر اوہی معدے دا مریض بن جاندا توجہ نہیں کیتی تے جدوں پھر اساں آدے منہ نو رب دے فقیراں دا ذکر والی غذا دے دی ہے نا تے پھر اس غذا نو انج چبائی دا بھئی سانو لذت آوندی ہے اور کسے نو آوے نا خدا وحدہ لا شریک دی قسم ہے انہاں فقیراں دیاں گلاں نہیں میرے پتہ نہیں میرے چ کنے عیب سن رب سونے بڑی مہربانی فرمائی جو معافی بھی عطا فرما دے تا رب سونے توبہ دی توفیق بخشی خدا دی قسم لہذا سانو اے فقیراں دا ذکر اور سن پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ذکر الانبیاء من العبادہ و ذکر الصالحین کفارۃ اساں ولیاں دا ذکر کر دے تاں کیوں جو ساڈے گناہاں دا کفارہ بن جائے ساڈے گناہاں دا کفارہ بن جاندا ہے توجہ فرما فقیر رب دا جدو جواب دیتا وے ذنون مصری رضی اللہ تعالی عنہ لجپال آپ فرماندے نے فقیرہ تیرا نفس تا آدھا ہی قابو نہیں آیا توجہ نہیں کی آدھا ہی حالانکہ ذنون حالے نویں سن حالے طالب سن انہوں نے پتہ نہیں لگیا فقیر آدھا قصہ نہیں سنایا بلکہ ذنون مصری نو پہلا سبق دیتا ہے پہلا سبق میں گل اگے جا کے مکاواں گا غار دے وچ بیٹھے فقیر نو کہن لگے ذنون مصری
حضور مینوں پھر راہ دیو کیڑے بزرگ کولے جاواں جڑا کامل ہوے، جڑا کامل ہوے مینوں او دا راہ دسو چا تاکہ میں او دے کولے ٹر جاواں۔ رب دا فقیر کہندا ہے پھر اس پہاڑ دی چوٹی تے چڑھ جا، اس چوٹی دے اوتے جڑا بیٹھا او کامل ہائے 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 او کامل لئی اساں ناقص بیٹھے ہیں، او کامل بیٹھا ہی پہاڑ دی چوٹی تے چڑھ جا۔ ذنون مصری رضی اللہ تعالی عنہ پچھلے بھی سفر دیاں صعوبتاں دی تھکاوٹ سی، لیکن آپ سرکار نے پھر چونکہ شوق لگا سی آپ سرکار چڑھن لگ پئے۔ چڑھدیاں جدوں نظر ماری چلے پہاڑ دی اونچائی اونی دی اونی، پھر چڑھدیاں جدوں تھک گئے آپ نے نظر ماری، فرمایا میں اوتے نہیں جا سکاں گا، جے میں اوتے جاواں گا تے تھلے نہیں آ سکاں گا، مر جاواں گا۔ ہو سکدا وے میں اس فقیر کولوں پوچھ لواں کون فقیر ہے، ایدی کوئی گل تاں سنا، ہو سکدا ہے اودی گل وچوں ہی کوئی سبق مل جاوے۔ واپس لتھے مڑکو مڑک پسینوں پسین تھکے آرے سا نہیں پہ ماندے جناب علی۔ ہن آپ سرکار واپس آئے، جس نے درویش ویکھیا مسکرا پیا وے، فرمایا ذنون تے کیوں نہیں گیا ہے سونیا جا نہیں ہو سکدا۔ فرمایا ذنون اندے تک جا نہیں سکدا، پھر جندے کولے آیا بیٹھا اندے سبق تے غور۔ پچھلے بھی سبق دیتا سی لیکن غور نہیں ہو کیتا، جڑا آدھے نفس نو پٹھا ٹنگی کھڑا سی تینوں سبق پیا دیندا سی وے ذنونا، رب دا کامل سی جڑا عبادت گزار سی سبق تینوں پیا دیندا سی وے رب دے بندیا جے تو چاہنا ہے رب دا بن جاویں پھر اس رب دی خاطر اپنے نفس نو تکلیفاں دے، اپنے نفس نو پریشانیاں دے، اپنے نفس نو بے قراریاں دے، اپنے نفس نو مشقتاں دے، انہاں مشقتاں دے نال تیرا نفس رب دا تابعدار بنے گا، شیطان دی تابعداری تو ہٹ جاوے گا۔ فرمایا میں بھی تینوں سبق دیتا ہے کہ جڑا نفس آکھے نہ لگے پھر انہوں انج دی سزا دے بھوں تے او قابل ہی نہ رہ جاوے، بھوں تے او بدی دا ارادہ ہی نہ کر سکے، انج دی سزا دے۔ توجہ فرما نال انہوں درویش سنادا وے، فرمایا اتلا جڑا بیٹھا ہے او کامل ہے۔ گل سناواں چاہوں کہ فریدی صاحب نو صرف نات دا چاہ کھاں تے میں بیرواں سوکھ نال ہوتی دیر قاری صاحب آ جاندے کی آندے ہو پوری کر دیواں گل۔ توجہ فرما ذنون مصری سرکار نو فقیر دسدا ہے ساڈی قوم دی بڑی بیماری ہے بھائی اے جناب علی جڑا جی اے مینوں جوڑا ہے اس قوم نال آکھدے نے مولوی صاحب او خبردار ہوئے بندہ رب دے مولوی دے مجمع چ نہ جان جے اوتھے بمب چل گیا تے موت اے بندہ مڑ جڑا نا جان بچاون واسطے نسے گا بھجے گا مولوی دے خبردار میں ہن مولوی دے جلسے جاواں بمب چل گیا تے موڑ اچھا تے جے ایسے نو کوئی آکھے چاو فلانی تھاں تے خسراں دا کھاڑا لگے اس ویلے ہن بھاویں بمب چلدا وی رہے اے ایک ٹانگ تے کھڑو تے ساری رات گزارے گا۔ توجہ نہیں کی مینوں جھورا اے ہے بھائی اے بیچاری قوم جڑی ہے نا مولوی دے جلسے چ بیٹھی ڈردی رہندی لیکن کنجراں دے جلسیاں دے وچ اے نہیں ڈردی تاں کرتے مولوی دے جلسے دے وچ میں جناب دے سامنے جتنا ایک وقت رب تعالی جل مجدہ الکریم نو منظور ہے جس موضوع تے بیان کرنا ہے اس دا نام ہے ولیوں کو خوف اور غم کیوں نہیں ہوتا، کیا اسباب ہیں جو اولیاء غم سے محفوظ ہوتے ہیں،
کیا اسباب ہیں جو وہ خوف سے محفوظ ہوتے ہیں؟ یہ انشاءاللہ العزیز جناب دے سامنے جنہ ایک رب سونے نے مینوں بخشیا ہے اس علم دے قطرات میں جناب دے سامنے پیش کراں گا انشاءاللہ العزیز. بزرگاں دا فیض ہے، رب رسول دی مہربانی ہے. اچھی آکھو سبحان اللہ. پہلو جناب نو میں سمجھا لواں کہ غم کس نو آکھدے نے تے خوف کس نو آکھدے نے. اے دوویں دل دیاں کیفیتاں نے. غم بھی دل دی کیفیت ہے تے خوف بھی دل دی کیفیت ہے. اور دل اعضائے جسمانی دا بادشاہ ہوندا ہے. جویں دی کیفیت اس دے اتے ہوے سارے جسم و بدن دے اتے اوہی ہی کیفیت جڑی ہے اتاری ہے. جے دل راضی ہوے تے بدن حشاش بشاش بناوے جے کھل اٹھے گا. تے جے دل پریشان ہو جاوے تے بدن بھی سارے دا سارا نال ہی سست پہ جانا ہے. بدن دے ہر انگ تو عضو تو جناب نو پریشانی ظاہر ہوے گی. مثال دے طور تے پریشان ہے دل، منہ لٹکیا ہوا ہے. خوش ہے دل لیکن چہرہ کھلیا ہے، مسکراندا ہے پیا. تو اے دل دیاں کیفیتاں نے. انہاں وچوں دو کیفیتاں رب جل مجدہ الکریم نے جیڑیاں بیان فرمائیاں نے، لا خوف ولا هم يحزنون. اے دو کیفیتاں جیڑیاں بیان فرمائیاں نے ہیں اے دل دیاں. ایک کیفیت ہوندی ہے غم آخدے نے کسے شے گویجی نو، یعنی کوئی شے ضائع ہو جاوے، گویج جاوے، لٹیج جاوے، برباد ہو جاوے. تے اس تو بعد جڑی دل دی کیفیت ہوندی ہے اس نو آکھیا جاندا ہے غم. اور کسے شے دے ضائع ہون دا، یعنی موجود کول ہوے، ضائع ہون دا، اجڑ جان دا، برباد ہو جان دا، لٹیج جان دا، فنا ہو جان دا جیڑا دکھ ہوندا ہے تے جیڑی کیفیت ہوندی ہے اس نو آکھیا جاندا ہے خوف. اس نو کیا کہا جاندا بولو؟ پتہ لگیا بھئی خوف ہوندا ہے اس ویلے جس ویلے کچھ پلے ہوے. توجہ کریا جے، کچھ پلے ہوے تے ہوندا ہے خوف، تے جے کچھ پلے نہ رہے تے موڑ ہوندا ہے. گل سمجھ آ رہی ہے؟ میں انتہائی آسان لفظاں نال کوشش پہ کرنا. خوف اس نو آکھدے نے جدوں پلے کچھ ہوے تے پھر اس دی فکر لگی ہوے مت ضائع نہ ہو جاوے، مت برباد نہ ہو جاوے، مت ہلاک نہ ہو جاوے. تے جے ہلاک ہو جاوے، برباد ہو جاوے، فنا ہو جاوے تے ہن اس دا غم رہ جاندا ہے. اے دوویں کیفیتاں اکو ہی نال دیاں نے. فرق صرف اتنا ہے یعنی دل اس ویلے بھی پریشان ہوندا ہے، بعد وچ بھی پریشان ہوندا ہے، لیکن پہلوں پریشان ہوندا ہے اس خوف دی وجہ تو کہ مت ضائع نہ ہو جاوے، تے بعد وچ پریشان تاں ہوندا ہے او ضائع ہو گیا، برباد ہو گیا، ہلاک ہو گیا. اس واسطے لہذا ہن اللہ تبارک و تعالی دے جڑے ولی لوگ ہوندے نے انہاں نو خوف کیوں نہیں ہوندا تے غم. ہن موضوع سمجھن دی امید ہے تانوں 400 سی. اچھی آکھو سبحان اللہ. رب جل مجدہ الکریم نے پہلوں توجہ کریا جے، ایتھے میں آیا مقدسہ دا ایک نقطہ جناب نو دساں. پہلوں کی فرمایا لا خوف، پھر فرمایا ولا هم يحزنون. بیلی جے ویڈیو بنادا پیا تے اس نو بند چکری پترا. میں تانوں اگے بھی دسدا رہنا بھئی میں اس آکھے تے نہیں ہے جڑے بنوا دے انہاں دیاں بناؤ، جڑے نہیں بنا دے انہاں نو کم از کم جان بچاؤ. ویسے میں جناب نو نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دا فرمان سنا دینا. نبی پاک سرکار نے فرمایا ایک او بندہ جس نو نبی قتل کرے، دوسرا او جیڑا نبی نو ظاہر نہ حق قتل کرے گا. جس نو نبی قتل کرے گا او مستحق ہوے گا قتل ہون دا تے معاشرے وچ رہن دے قابل نہیں ہونا، اس نو نبی قتل کرے گا. اور جے کوئی نبی نو قتل کر دے وے تے پھر او ایڈا ظالم بن گیا جس نے رب العالمین دے نبی، کیونکہ نبی ہوندے ہی معصوم نے، معصوم عن الخطا ہوندے نے، انہاں دا کوئی گناہ عیب نہیں ہوندا. فرمایا اے دوئے بندے جس نو نبی قتل کر دے وے یا جیڑا نبی دا قاتل ہوے
تے فرمایا تیسرا او بندہ جڑا تصویر بناون والا ہوے انہاں طرح بندیاں نوں دوزخ دی ہکو تھاں تے سٹا جائے. اگے سمجھ لو اچھی آپ سبحان اللہ. ہونے جی کوئی حرکت نہ کرے تاکہ موضوع چ خلل نہ آوے. میرا اج جڑا نا ذوق بنیا تے انشاءاللہ العزیز میرا دل ہے بھئی جنی دیر تک قاری صاحب قبلہ آون گے میں اونی دیر تک میں انہاں دی تھاں پوری نہیں کر سکدا لیکن کم از کم جڑا نا اونی دیر تک تہاڈا ذوق تھلے نہیں ڈگن دینا انشاءاللہ. تہاڈے ذوق دے معیار نو انشاءاللہ اس بلندی تے لے جاواں گا جس ویلے قاری صاحب آون گے نا تے جھٹ او تہاڈے نال کھپن گے آدے نال رلاون واسطے. اچھی آکھو ایک بار اور پہلوں کی فرمایا ہے رب العالمین نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. پہلوں ذکر فرمایا لا خوف ذکر آیا خوف دا ولا هم يحزنون پیچھے ذکر آیا غم دا. کیوں انج ہویا ہے پہلو خوف دا ذکر کیوں کیتا ہے بعد وچ غم دا ذکر کیوں کیتا ہے اس واسطے کہ خوف بندے نو ادوں دا وے جدوں مال پلے ہوے جان پلے ہوے جیڑی بھی قیمتی شے او پلے ہوے. لہذا جدوں پلے ہوندی ہے پہلوں بندے نو خوف آوندا وے جدوں برباد ہو جاندی ہے پھر غم آوندا وے. رب سونے پہلوں خوف دا ذکر کیتا ہے پچھوں غم دا ذکر کیتا ہے. ہن اللہ دے ولیاں نو خوف کیوں نہیں ہوندا توجہ کری. پہلی گل خوف کیوں نہیں ہوندا تے غمگین کیوں نہیں ہون گے اے دے سمجھن واسطے پہلو ایک دو گلاں ہور سمجھ لو. بندے واسطے قیمتی چیزاں کئی ہوندیاں نے لیکن انہاں دے وچ جڑیاں خاص چیزاں ہوندیاں نے نا او جناب نو میں پیش کرنا. بندے واسطے وطن بڑا قیمتی ہوندا. توجہ کرے کوئی آدھا گھر پیارا ہے نہیں کوئی نہ تے جڑے باہر لے بیٹھے نے وہ بھی بولو چمو بھائی اندر والوں دے سارا ذمہ ہے. انہاں ہی نیکیاں دیاں پنڈا بھارت لے جانیاں کوئی تانوں لوڑ نہیں. اونچی آکھو ذرا محبت نال ادھر بیلیا. وطن قیمتی ہوندا ہے جتھے آدھا گھر بار ہوے جتھے آدھا رہن سہن ہوے جتھے آدھی بھوئیں جائیداد ہوے جتھے آدھا تعلق واسطہ ہوے. اے وطن بندے واسطے قیمتی شے. لیکن تانوں پتہ ہے توجہ میرے لے تانوں پتہ ہے جس ویلے بندے نو پیسیاں دی لوڑ پیندی ہے ایتھوں لوگ لاہور تے کراچی دے سفر کردے نے پتہ لگا پیسیاں دی قیمت وطن نالوں بھی پیسے ضروری وطن نالوں بھی زیادہ نے. جدوں وطن دے وچ کوئی معاملہ بن جاوے کئی لوگ ایسے تساں ویکھدے ہو جنہاں دے علاقے جناب علی اگر کوئی 61 سالی پے جاوے معاملہ خراب ہو جاوے بیچارے اٹھ کے دوسرے دے علاقے آدے وطنوں بے وطن کروں بے گھر ہوندے نے. کیوں؟ اس واسطے کہ مال دی ضرورت ہے پیسے دی لوڑ ہے. جے پیسہ نہ لبیا مال نہ لبیا تے کھاواں گے کتھوں؟ وطن میرا چٹ کے گزارا تے کیتا نہیں جانا. دوسری چیز پتہ لگا بھئی مال. لہذا ڈر تے خوف بھی کیڑی چیز دا ہوئے گا؟ سب تو پہلو وطن دا. لیکن وطن تو زیادہ کس دا؟ مال دا. لیکن توجہ کریں بندے دی جان تے بنی کھڑی ہوئے البتہ او جا بندہ نہ ہوئے بھئی کسے دے ہتھیں آ گیا 5 روپے مٹھ اس نے کر لئی بند بیمار ہو گیا. انہاں آکھا میاں دوائی لے یار. نہیں یار کیا پیسے خرچنے نے آدھے واسطے ٹھیک ہے لے. بیماری ودی حتیٰ کہ قریب المرگ ہو گیا. کسی آکھا میاں ہن چلو جان سوکھی نکل جاوے کوئی کسے نو رب دے نا تے دے چا اوندا لے. ہن رب نو جان تے دتی انہاں ہور کی دے جان تے دتی انہاں اور اس توتے تے مٹھ اس کھولی. اے جا بندہ نہ ہو جے اے جا بندہ ہوے گا تے پھر اس نو ایو ہی قیمتی ہے. لیکن اس نو معاشرے دے وچ لوگ آندے نے بے وقوف ہے وے جڑا جان تے بن گئی سو ہن صحت برباد ہوئی ہے صحت پیچھوں مال خرچ کردا ہے. جان تے بن گئی ہے تے جان پیچھوں مال خرچ کردا ہے. پتہ لگیا بھئی جان دی قیمت مال نالوں بھی
ود ہے، لیکن جسے بن جاوے بندے دی عزت اتے تے جان دی پرواہ کردا اللہ کی ہو گیا میرے جناب اس عزت نو تاڑیا میں مار کے چھڈاں گا بھاویں مینوں پھائے لگ جانا پے جاوے لٹھوں نہ لنگیا ہوے ہن میں اون دی مثال دیواں تساں ناراض ہو جانا اچھی آکھ سبحان اللہ لٹھوں نہ لنگیا ہوے کچھ پلے غیرت دا مادہ ہوے تے او بندہ جان دی پرواہ نہیں کردا دی عزت بچا لیندا پتہ لگیا بھائی عزت بھی بہت قیمتی ہے وطن قیمتی ہے مال قیمتی ہے جان قیمتی ہے انہاں سارے تو زیادہ لیکن ایک شے رب سونے دی ہور بھی دتی ہوئی ہے جڑی انہاں سارے تو قیمتی جڑی نا سارے تو قیمتی ہے رب سونے دا او دتا ہویا دین اسلام ایمان ہے جڑا ہر ایک شے تو قیمتی اس دی قدر تینوں انشاءاللہ العزیز پتہ لگ جانا ہے جس ویلے تو سمجھنا ہے کہ ولی بے خوف کیوں ہوندے نے تے بے غم اچھی محبت دے نال ذرا آن بیلیا توجہ فرمانی اے چار چیزاں تے پہلو توجہ کر پہلی چیز وطن ہے دوسری چیز مال ہے تیسری چیز جان ہے چوتھی چیز عزت غیرت ہے اے چار چیزاں دین اسلام تو پہلو اے چار چیزاں قیمتی ہوندیاں نہیں جدوں بندہ مومن بن جاندا وے پھر اس ویلے دین ایمان سب تو زیادہ قیمتی بن جاندا ہوں یہ چیزاں قیمتی نے اللہ تبارک و تعالی دے ولی سب تو پہلو میں تینوں گل سناواں وطن دی سب تو پہلو تینوں وطن دی گل سناواں وطن قیمتی ہوندا وے لیکن رب دے ولی اپنا وطن اوہی بناندے نے جتھے رب سونے دا ذکر کرن دی آزادی ہوے توجہ فرما اے تیرے میرے علاقے دے اندر کئی اولیاء کاملین مشہور ہوئے نے جنہ دے جناب علی تو جناب درباراں تے مزارات دے اوتے حاضر ہونا ہے اوتھے جا کے جناب علی انہاں نے جا کے سلامیاں پیش کرنا ہے لیکن انہاں دے تذکرہ زندگی دا جدوں پڑھ کے ویکھیں گا انہاں دے احوال جدوں زندگی دے پڑھ کے ویکھیں گا اس وقت تینوں نظر آونا وے اے رب سونے دے کامل اولیاء جنہ ایڈا رب دی بارگاہ وچ رتبہ پایا وے اے آدھے جناب علی وطن صرف اسی تھان سمجھ دے نے ذرا توجہ فرما بابا فرید کتھوں چلے کتھے کتھے ٹردے پھرے کیڑے کیڑے جنگلاں وچ عبادتاں کردے پھرے نی کیڑے کیڑے کھواں دے اوتے کھڑو کے عبادتاں کردے رہے نی کیڑیاں کیڑیاں تھاواں تے ٹر پھر کے عبادتاں کردے رہے نی او انہاں لوکاں دا کوئی وطن نہیں ہوندا انہاں رب دے ولیاں نوں اوہی 2 فٹ زمین لب جاوے جتھے رب دا ذکر کردے رہن او دے فرد پورے کرتے ہیں رب دے کامل اولیاء نو وطن دی ضرورت نہیں ہوندی صرف انہاں نو اوہی 2 گز زمین چاہیدی ہوندی ہے جتھے رب دی عبادت انہاں نو ذرہ برابر بھی وطن دی فکر نہیں ہوندی جناب علی مال جان دی فکر نہیں ہوندی کسے شے دی بھی لیکن اے بھی میں تینوں مثالاں نال ثابت کراں گا رب دے ولیاں دا وطن کوئی ہوندا وے جتھے دل نو سکون مل جاوے جتھے دل نو چین مل جاوے انہاں لوکاں دے دلاں دا چین کی ہوندا ہے رب العالمین نے اپنے پاک کلام وچ ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن خبردار بے شک انہاں ولیاں لوکاں دے واسطے انہاں لوکاں دے دلاں دا چین قرار صرف رب دا ذکر ہوندا وے جدوں رب دا ذکر دل دا چین قرار بن جاوے پھر چین اوتھے ہی ملدا اے جتھے یار دی یاد ہووے جے کوئی دوسری شے یاد وچ آون دا ترلا مار دیے
اے رب دے سونے اللہ دے ولی انہاں چیزاں نو دور کر دیندے نے تاکہ آڑ نہ بن جاوے، ذکر نو روکے نہ، ذکر دے درمیان وچ فرق پاون والی نہ آ جاوے، وچ پاون والی نہ آ جاوے، اس مالک حقیقی دے قرب دے وچ آن کے دیوار نہ بن جاوے، تاں کر کے اے وطن بھی پاسے کر دیندے نہیں۔ تے جے گل آ جاوے مال دی، پھر مال دی بھی کوئی قدر سمجھ دے نہیں۔ توجہ فرما حضرت ذنون مصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ رحمہ اللہ تعالی، آپ اللہ تعالی دے ایڈے کامل ولی نے، تیرے میرے داتا علی اجویری سرکار اپنی کشف المحجوب شریف کتاب دے اندر آدھے پیراں وچوں لکھ دے لگے، آپ دے پیراں وچوں لکھ دے پے نہیں۔ توجہ فرما، ہن تینوں گل سناون لگیا مال دی تاکہ تینوں پتہ لگ جاوے انہاں ولیاں دے سامنے مال دی قیمت کچھ نہیں ہوندی۔ ذنون مصری سرکار بہت بڑے تاجر سن، بازار وچوں سب تو زیادہ آپ دا کاروبار سی، آپ دا زیادہ جناب تجارت دا نظام چلدا سی، لیکن آپ سرکار ایک واراں گزرے نے آپ سرکار دے دل دے وچ فقیر نے چوٹ ماری، آپ سرکار دے دل وچ خیال اٹھیا وے یار کی پیا کرنا، توجہ فرماوی کی پیا کرنا میں اج تو مال تے بڑا سارا کما لیا وے، لیکن اس مالک حقیقی جدی بارگاہ وچ جا حساب کتاب دینا ہی اونوں راضی نہیں ہو کر سکیا، اونوں مالک نو راضی نہیں کر سکے، آدھی جوانی گوا لیو، آدھا وقت بتا لیاو، جناب علی آدھے وقت نو گزار کے اپنے مال و دنیا دے طلب دے اندر، حرص و شہوت دے اندر، اس مال دے طلب دے اندر، چکر دے اندر آدھا وقت تے گزار بیٹھا وے، لہذا اس مالک حقیقی نو تے راضی نہیں ہو کیتا، آپ سرکار راضی کرن دے واسطے ہن ٹر پئے۔ جدوں آپ سرکار نے کسے بیلی سجن نال مشورہ کیتا، یار مینوں دس تے صحیح، مینوں پتہ لگے میں کیڑے فقیر کولے جاواں تاکہ مینوں راہ حق مل جاوے، کیونکہ حق دا راہ کسے فقیر باجوں ملدا، فقیر باجوں ملدا نہیں۔ متا سمجھے پیا جڑا دولتاں دا پجاری ہوے او دے کولوں حق دا راہ مل جانا ہے، نا او دے کولوں نہیں ملنا۔ متا سمجھے جناب علی جڑا بہتیاں گڈیاں والا تے بہتیاں کوٹھیاں تے اچے بنگلیاں مکاناں والا ہوے گا او دے کولوں حق دا راہ ملدا وے، نا او دے کولوں حق دا راہ نہیں مل سکدا۔ حق دا راہ صرف اس کولوں ملدا وے جڑا آپ رب نال لائی بیٹھا ہوے، دنیا تو اپنا دھیان ہٹا بیٹھا۔ ذنون مصری رضی اللہ تعالی عنہ سرکار مشورہ کیتا، کسے مشورہ دیتا، یار اوتھے جنگل وچ فقیر ویکھیا تے ٹر جا، ہو سکدا ہے تینوں کوئی راہ لبے تے جناب تیرا جڑا ہے نا جی او راہ سیدھا ہو جاوے تے راہ حق نصیب ہو جاوے۔ ذنون مصری رضی اللہ تعالی عنہ سرکار آپ ٹر پے، جدو جنگل دے وچ پہنچے نے ویکھیا ایک درویش جناب علی آدیاں لتاں نو بنی کھلوتا ہے، لتاں دیاں بنیاں کھلوتیاں نے، پٹھا ٹنگیا کھڑا ہے ایک درخت دے ٹہنے دے نال، اوتھے ٹنگیا کھڑا ہے۔ جدو آپ سرکار نے ویکھیا آپ نے خیال فرمایا پتہ نہیں خبرے کون اس نو بن گیا ہے، لہذا میں جا کے اس نو اتاراں۔ جدو آپ سرکار اتارن دی غرض نال ذنون مصری آپ نیڑے ہوئے نے، آپ سرکار نیڑے ہوئے تے ویکھیا او تے گلاں کیتیاں آندا ہے، آپ سرکار گلاں سنن واسطے کھلو گئے نے۔ ہن گلاں کرن والے دیاں گلاں نو جدوں سمجھا وے آپ دے کنا مبارکاں وچ آواز آئی، ہن او فقیر جڑا ٹنگیا کھڑا ہے، موڈھا ٹنگیا کھڑا ہے، او جناب علی انج آدھا گریبان پکڑ کے کہندا وے، اوے میرے نفسا جے تو عبادت واسطے راضی نہیں ہوے گا میں پٹھا ٹنگ ماراں گا، تینوں کھلا نہیں ہو چھڈنا، میں تینوں نہ کھلا چھڈاں گا، نہ تینوں آزادی دیواں گا، نہ تینوں جناب علی نعمتاں دیواں گا، نہ او چیزاں جڑیاں تو طلب کرے گا او کوئی شے بھی نہیں دیواں گا، الٹا تینوں تکلیف وچ مبتلا رکھاں گا۔ جدوں ذنون مصری سرکار سنیا آپ سامنے آ گئے، سامنے آن کے آپ سرکار نے فرمایا وے فقیرا اے بھلا کیڑے طریقے دی عبادت ہے، تو ٹنگیا کھڑا ہے پٹھا دے آپ نو ٹنگ کے آدھی جان تے ظلم کیتی جانا وے، آدھی جان
جان تے جناب علی آدی جان تے ستم کیتی جانا ہے آدے آپ نو تکلیفاں دتی جانا ہے آپ نے فرمایا ہن فقیر درویش رب دا جنوں ذنون پہلی وار ویکھدے پے سن او فقیر ذنون مصری دا نام لے کے کہندا ہے او ذنون اے میرا نفس سرکش بنیا کھڑا وے جڑا رب سونے جل مجدول کریم دی عبادت تے راضی نہیں ہوندا سانو ایڈا اختیار ہے آدھے نفس توجہ کریے پتہ لگیا ساڈا سلطان سچا فرما گیا ہے فرمایا او ہی نفسی جڑا نال اساڈے سٹھا جو کوئی اس تے یارا کرے سواری اسم اللہ اس لدھا بڑی اوکھی باہو راہ پکڑتی بڑی مشکل باہو اے نہیں جو سیرا رکھا آپ سرکار نے جدوں دے نال کلام کیتا وے اگوں فقیر کہندا اے ذنون نام حالانکہ ذنون سرکار او دا نام فقیر دا نہیں جان دے لیکن فقیر پہچانی بھی کھڑا وے ایڈی پہنچ والا اے ذنون دا نام آپ ہی جان گیا وے لیکن پھر بھی توجہ کری ذنون سرکار دا نام بھی سیانی کھڑاوے آن دی غرض بھی سیانی کھڑاوے اگوں سبق بھی پڑھائی کھڑاوے لیکن اے دے باوجود ذنون سرکار نو دسدا ہے پیا وے ذنون میرا اے نفس بڑا بے ایمان ہے جیڑا آپ اگوں تنیا کھڑاوے مینوں عبادت نہیں کرن دیندا عبادت کرن دیندا نہیں جدوں ذنون مصری رضی اللہ تعالی عنہ سرکار آپ لجپال نے ویکھیا فرماون لگے درویشا تو تا آپ حالے سبق پڑھدا پھرنا ہے دیکھا بھی خبریں پہلی نظر ولی بننا ہے کیڑا سوکھا ہے ذنون مصری سرکار والے نویں منزل سی نواں راہ دے اوتے لگے سن ہالے اے بھی نہیں سن جان دے فقیر رب دا کدوں بندا وے فقیر دے حالے فقر دے بارے کچھ جان دے ہی نہیں نے تاں کر کے آپ سرکار نے فرمایا تو کالے اس راہ دا راہی ہے مینوں کوئی او دس جڑا اس راہ وچ کتھوں بھی اگیرے پہنچیا ہوے آپ سرکار نو جڑا فقیر آدھے آپ نو تنگی کھڑا سی اس اشارہ کر چھڈیا وے فرمایا او جڑا پہاڑ نظر پیاوندا جے او دے مڈھ وچ ایک فقیر بیٹھا ہے جا او دے کولے ٹر جا
ذنون رحمہ اللہ تعالی علیہ سرکار ٹر پے، ٹردیاں جدوں غار دے قریب، جدوں پہاڑ دے قریب آئے نے، آن کے غار نو تلاش کیتا وے، مڈ دے وچ ایک غار کھڑی ہے، جدوں اس غار دے سامنے گئے نے ویکھیا اگوں ایک بندے دی لت کٹ کے گوڈے کولوں سٹی پئی ہے، اگوں فقیر اندر ذکر پیا کردا، فقیر ذکر پیا کردا ہے، لت وڈ کے رکھی پئی ہے، اج تینوں مینوں کنڈا وج جاوے، پیڑ ہو جاندی ہے، تکلیف ہو جاندی ہے، چنگا بھلا پکا نمازی ہوے، امام صاحب پوچھو یار نماز تے کیوں نہیں ہے؟ جی کنڈا وج گیا سی، پیڑ ڈاڈی سی، تاں کر کے نماز تے نہیں آ سکیا۔ یہ بھی شکر ہے بھائی اگے آندا ہوندا، سچی گل دسیا، نہیں تو اتنے تو ایڈے بخت والے پے نے بھائی انہوں نے یا کدے جنازے نال کسی نے دکھاون واسطے یا کدے عید، بلکہ مینو ایک بندہ یہ جا بھی ویکھا جڑا کدے عید پڑھن نہیں، خدا دی قسم میں وہ بندہ تمہیں دکھا بھی سکا، وہ عید پڑھن بھی کدے نہیں گیا، اتنے ایڈے ایڈے بھورے پے ہوئے نہیں، ایمانداری دے نال دس وہ تو چنگا نصیباں والا نہ ہویا جڑا آوندا ہوے تے وچوں ایک لڑ راضی ہو جائے، وہ تو نصیب والا بندہ ہویا، اچھی آپ سبحان اللہ۔ فقیر رب دے اساں جناب علی کنڈا بھی برداشت نہ کریے، فقیر رب دے دی لت وڈ کے گوڈے کول رکھی پئی ہے، لیکن اندر فقیر اللہ اللہ کردا پیا، ذکر رب سونے دا کردا پیا وے، او دا نظریہ اوہی بن گیا سی جڑا ساڈے سلطان العارفین دا بنیا ہے، فرمایا ایک دم سجنی وے ساڈا لکی کم ویری اساں ایک دے مارے وے مردے ایک دے پیچھے اساں جنم گوایا گوایا ایک دے پیچھے اساں جنم گوایا اتے چور بنے در در دے لگیاں دا او قدر کی جانن وجڑے محرم نہیں سر دے پر او کیوں دکے کھاون باہو باہو او کیوں دکے یارا کھاون باہو جڑے طالب سچے نر دے توجہ فرما بے لیا، توجہ توجہ ادھر گل نہ کھس جاوے۔ فقیر کولے پہنچے نے، نظر ماری ہے، لت وڈ کے باہر رکھی پئی ہے، فقیر رب رب کرنے چ مسئلہ ساڈیاں سلامت نے، اساں تاں وی نیڑے نہیں جاندے، رب دے چھڑیاں نے لیکن مڑ بھی نیڑے نہیں جاندے۔ سنگیا رب سونے نے اے تینوں مینوں ایویں ہی پیدا نہیں کیتا، ایویں جناب علی اینیاں صفتاں تے اینیاں نعمتاں دے کے نہیں بھیج چھڈیا۔ رب جل مجد الکریم نے تیرے پیدا کرن دا مقصد قرآن وچ دسیا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔
کیتا وے تاکہ رب سونے دی عبادت کریے تے جڑا عبادت نہ کرے گا میں تینوں مثال دے کے گل سمجھا دیواں توجہ فرماویں جے کوئی عبادت نہ کرے گا میں او دی بھی مثال دیواں جڑا عبادت کرے گا او دی بھی مثال دے دینا جناب علی ساڈے گھراں وچ عورتاں گھراں وچ مائیاں مکھن جناب حاصل کرن واسطے مائیاں دودھ نو کھٹا لا دیندیاں نے ہن چنگا بھلا لذیذ ذائقہ ہوندا ہے دودھ دا لیکن او دے وچ جدوں کھٹا لاندیاں نے او دا ذائقہ ذرا تبدیل ہو جاندا ہے عام طور تے او کھٹے والا دودھ پیون نو دل کردا ہے کہ نہیں او باہر لے بیلی دس او جڑا درویش پیچھے گپاں پہ ماردا او دسے او درویشا او سائیاں میں تیرے نال لائیاں نے تو پتہ نہیں کدے کدے لائیاں نے جیتی دیر محفل چ بہو گیا میرے اللہ توجہ کر دے جی تھک جاؤ تو میں تمہیں نہیں روکنا تمہیں میرے بیٹھے بیٹھے اجازت ہے بھائی تصا اس ٹائم لتاں لمیاں کر سکتے اب میں تمہیں نہیں روکنا تو جس ویلے قاری صاحب آ جاؤ تو اپنے مہمان نے پھر انہاں واری اچھی آپ نہیں جو لوگ پہ بیٹھے نے تو بس کریے نعرہ تکبیر اللہ نعرہ رسالہ اور مائیاں لاندیاں نے کھٹا پیمن نو دل کردا سویرے جناب وہ ایڈے ایڈے بھک بنے پے ہوندے دہی بڑی پئی دہی کھاون کو دل کردا ہے لیکن دہی مقصود اصل مقصد دہی نہیں ہے ہوں دہی نو مائی جڑی ہے نا تاں بیچاری مشقت جے دہی مقصد ہوندی تے بس بن گئی سی بالاں نو ونڈ چونڈ کے جویں بیچارے ساڈے ورگے کوئی دہی کھاون دے شوقین ہوندے نے کوئی سیرے نو لا لیا کھٹا سویرے کھا تے ویلا ہو گیا لیکن جدا مقصد مکھن ہے او انج نہیں کردی بلکہ ہن اونے ریڑکا پا لینا ہے ہن تے خیر جڑا ہے او انگریز تے قوم راضی ڈاڈھی ہے کیوں جو مدھانیاں آ گئیاں نے جناب جڑا ہے بجلی والیاں مائیاں سوکھیاں ہو گئیاں تاں ہی تو قوم راضی ہے لیکن اگلیاں مائیاں انہوں نے ریڑکا پاونا این چھک اوتھے کم از کم ادھا پونا گھنٹہ انہاں دی ورزش ہونی تے جس ویلے انہاں دی ورزش ہونی تے مائی دی صحت بھی ٹھیک رہنی تے اج ہن کی بندا ہے اونے جاونا ہے اونے جناب کیما کرنا ہے تے تاں اونے مشین چ چلائی اونے کپڑے دھونے مشین چ چلائی اونے جناب مدھانی ریڑکنی ہے تے اونے مشین چ چلائی جیڑی کام اس جناب بجلی تے کر لیا سائنسی جناب چیزاں دے نال اونے کر لیا مائی جڑی ہے ہاتھ تے پئی ہن کدے خراب کدے کچھ خراب حتیٰ کہ بیچاریاں جڑے ایڈیاں بیمار ہو جاندیاں نے سوچ تے کتے اپڑ جاندیاں نے کئی شہراں والیاں جڑیاں انہاں دے حال ہی بھڑے ہوندے نے حتیٰ کہ موڑ اونوں سکول والا درس لگواندا ہے بڑے نال پارک وچ جا تے سیر کیتا کر سکول والا آندا ہے سیر کیتا کرو میں آکھاں مرے جے اے انگریز والیاں شیاں نہ لویا بڈھی اے سوکھی نہیں چنگی بھلی آدھے گھر دا کام کر دی نال آدھی عزت بچا دی نال کوئی غیر محرم تاڑدا نہ عزت نو ویکھدا نہ تے نال جناب علی آدھا کام کار کر دی آدھی صحت بھی ٹھیک رہندی جڑا کھادا پیتا ہوے دم ہو جاندا توجہ نہیں فرمائی جے اونچی آکھو اچھا اے خیر اے ایویں جڑا ہے نا جی وہ سپرے سپرو جڑا ہوندا ہے نا تھوڑا بہت اچھا اگے گل جڑی مثال سمجھاونی ہے ہن او ریڑکا پایا بیچاری نے ادھا گھنٹہ چلو جے او ہن مشین ہی آ گئی صحیح تے تاں وی ہن جناب جس ویلے اوتے کڑی آ گئی ہے نا موٹی اس ویلے نے مشین بند کیتی مدانی باہر تے کڈی کڈ تے اونوں پوج ائی سوار تے پوج تے ہٹ تے جناب جڑا نا ایں بلون لگ پیا ادو وال پوری چاٹی دے اوتے 5-7-10 منٹ لا کے تے تسلی دے نال مکھن وچوں چک لئی سی ہن مکھن جناب ایک پیڑا بنتی ایڈا ایک سارا تے او چک سی تے جناب ایک بھانڈے چ پا لئی سی تے دوسری جڑی او سی کوری اون دے چ لسی کھدی پئی ہاں اچھا ہن ایمانداری نال دسی اس گئے گزرے دور پہلے دور دی گل نہیں کیونکہ پہلے دور دے وچ قدر بندے دی چوکھی ہوندی ہے مال دی کوئی قدر نہیں ایس گئے گزرے دور وچ ہن اس ویلے جو کوئی گیا کھوتا ہوے لسی منگن واسطے لسی انہوں لب جانی کہ اس دور چ بھی لسی وہ آخ مائی اج دا مکھن مینوں چ دے دے واقعی جلیا میں انہاں دودھ خراب کادے واسطے کیتا جے مکھن چاند تے توجہ نہیں ہوگی کیوں جو میرا مقصد کی ہے مکھن ہن ایمانداری دے نال دس جے لسی لین کوئی نہ جاوے تے شامی کتھے جاندی بول تو نہیں روس ناراض ہو چلو راضی ہو بھی جا اچھی
انہیں کتنے جانا ہے؟ نہیں کھاڑی چ نہیں سیاڑیاں مائیاں بول والی کھاڑی بے وقوف بندے قرآن تک کٹ سکتے ہیں لیکن سیاਣੀ مائی لسی کھاڑی کافراں دے پجاری رب رسول دے نا تاں گندیاں کھالیاں روڑیاں نالیاں دے اوتے سٹ سکتے ہیں لیکن مائی لسی انہیں کتنے ڈولنی کسی نہ کسی پاسے انہیں ڈولنی ہے کام تو انہیں لگن جو بھی جی کوئی انہیں چویا رکھا بھی ہے تو وڈل دے کھٹیا واسطے رکھا ایویں گل مکھن ایمانداری دس کدے کسی مائی نو ویکھا جب آج مرضی نہ لگی جاندی ہوے مکھن روڑ دے میں دیکھا روڑ دی لیکن اس مکھن وہ روڑیا ہے جس گند ڈگ پیا ہے پلیت ہو گیا ہے خراب ہو گیا ہے یا زہر توجہ نہیں ہوگی یہ مثال دے وچ تینوں پوری گل ایک سمجھاونی ہے جڑی ہر پاسوں تینوں وڑ کے تے جناب سیدھا کر کے رکھ دے گی اے ہائے خدا دی قسم ہے بندہ اللہ پاک عقل دتی تاں اس نال سوچ لے بندیا سوچ لے جے سوچنا ہی نہیں تے مڑ عقل کیے دے کم جی اندر صرف اینا ہی سوچنا ہے فلانے نو لٹاں کیویں فلانے کول کھاواں کیویں اوندا جو جیب ویلا کراں کیویں اوندے جناب علی اوندی عزت تاڑاں کیویں جی اسی ہی واسطے اے عقل رب تینوں دتی نہیں جے تو لاویں گا تے پھر ایو عقل آکھے گی کل قیامت دے دن رب سونے دی بارگاہ دے وچ جس ویلے تو میں مر کے قبراں وچ جانا ہی نا تے پھر اس ویلے اس عقل نے آکھنا ہے سونیا مینوں پٹھے پاسے لایا سو سیدھے پاسے تے سزا اس ویلے تینوں مینوں لگنی تا کر کے ساڈے سلطان العارفین فرماندے نے یارا ہسن دے کے اوے تو رون لیوئی اوے تینوں دتا کس دلاسا عمر بندے دی یارا ایویں گزری وہ جویں پانی وچ پتاسا سوڑی سامی وہ گتے جتھے پرت نہ سکسے پاسا صاحب تھوں یارا لے تھا منگسی بہو رتی گھٹنا مسا مائی جڑا مقصود ہوندا ہے لیکن لسی جو کو منگے دے چھڑ دیے تے جے کوئی لین نہ آوے اونوں روڑ چھڑ دیے کیونکہ او دا مقصد نہیں رب سونے نے تینوں مینوں پیدا جڑا کیتا وے اے عبادت واسطے پیدا کیتا وے اے باقی دیاں ساریاں چیزاں اے نعمتاں اے دولتاں اے فلانی شے اے لسی دی وانگی جویں تو میں کوئی جناب علی گوانڈی کو لون جائیے تے لبھ جاندی ہے تے جے جناب علی کوئی لین واسطے نہ آوے پھر او لسی نو روڑ دیندا وے رب دے بندے تے رب دی مخلوق پیدا کرن دا مقصود اوہی نہیں جڑے رب دی عبادت کردے نہیں رب انہاں واسطے جنت والیاں تھاواں بنا چھڑیاں نے تے جڑا عبادت تو پہلا رہ جاندا وے پھر جویں مائیاں لسی روڑ دیندیاں نے رب بندے جہنم نو ٹوڑ کی فائدہ سونے یار اگے
ہستی نو وہ سونے یار اگے اس ہستی نو جے یار مٹامنا آمدہ نہیں پھر توڑ تسبیح نو پھر توڑ تسبیح نو تینوں مرد پکامنا آمدہ نہیں سونے یار اگے اس ہستی رب دا ولی ادوں بندا وی جدوں ہستی مار پیندا وے ذنون مصری سرکار گئے نے یاد ہے ہاتھ چوکتا دسو بلا جنوں یاد کو نہیں تانوں پتہ ہے مولوی تھڑکا لیندے موڑی چھتی ہاتھ چان لیندے لیکن اے جذبے تے جوش والے بیلی نے جڑے جاگ تے سوندے پن یقین جانو یا مولوی با گل کرن لگدا چھتی ہاتھ تے جڑے میرے ارگے ستے پاوندے نے او ہولی ہولی ڈھلے بیٹھے ہوندے نے چل کوئی نہیں پہلو کر لین دیو سو پھر سوچاں گے چکنا ہے کہ اینو تکلیف ہی نہیں دینی اچھی آ آدھے لیا توجہ فرما ذنون مصری سرکار جدوں گئے نے جا کے ویکھیا لت وڈی پئی ہے بندہ رب رب کیا کردا وے آپ سرکار کار دے دانے دے اگے دروازے دے اگے بوئے دے اگے جا کے کھڑے ہو گئے حتیٰ کہ جدوں اس نے ذکر تو وقفہ کیتا اپنی توجہ ذنون مصری سرکار والے کیتی آپ رضی اللہ تعالی عنہ لجپال نے رب دے کامل سن اندر بہن والے بھی کامل سن آپ سرکار نے جناب علی جدو نظر ماری فرمایا ذنون کیویں کہندا ہے سونیا میں رب دا پتہ کرنا آیا رب دی راہ لبھن آیا واں مینوں رستے تے لا دے آپ سرکار اینی گل کیتی نال ہی فرماون لگے حضور اے تہاڈی لت نوں کی ہو گیا لت وڈ کے اوتھے رکھی پئی ہے اونوں جناب علی کیڑیاں مکوڑے کھادی جاندے نے تساں اپنے رب وچ مصروف ہو آدی لت دا علاج کر لیندے اس دے واسطے اس تکلیف تو نجات واسطے کوئی پٹیاں بن دے کوئی شے بن دے اس نوں جناب علی زخم نوں کھلا ہی چھڑ چھڈیا جے اے کی حال بنیا پیا وے اے کیوں کنے کیڑا ایڈا ظالم سی جن نے تہاڈا حال کیتا وے کنے آن کے جناب دی لت کٹ چھڈیے ذنون مصری سرکار نو فقیر بیٹھا اندر جواب دیندا ہے فرمایا اے ذنون مینوں 20 سال گزر گئے نے ایتھے غار وچ بیٹھ کے آدے رب دی عبادت کردے پے نو رب رب کردے پے نو رب دا ذکر کردے پے نو جناب علی 20 سال گزر گئے نے اس نفس دے نال مجاہدہ کردے پے نو اس نفس دے نال لڑائی کردے پے نو اے 20 سال گزر گئے نے 20 سالاں تو بعد جو میری نظر غار تو باہر پئی ہے کسے دی عورت جا رہی سی اس عورت سے جو نظر پئی فوراً نفس نے تقاضا کیتا 20 سال گزر گئے نہیں تو جناب عورت دی لذت نہیں چکھی لہذا جناب چل زنا کر جدوں نفس نے تقاضا کیتا وے فوراً بدن کھڑا ہو گیا جناب علی ہوشیار ہو گیا تیار ہو گیا وے جدوں بدن تیار ہویا ہے اے پیر پہلا سی جڑا رب دی نافرمانی وچ اٹھیا وے جدوں پیر اٹھیا اے اودوں رب العالمین دی طرف خوف دل وچ آیا وے جدوں خوف آیا پیر ودھیا ودھایا رہ گیا میں اوتھے ہی رک گیا واں لیکن میں چکیا چاقو چک کے آدی لت نو کٹ چھڈیا وے اس پیر دا میں کی کرنا وے جڑا رب دی نافرمانی وچ اٹھ جاوے میرا اوہی پیر اوہی جسم دے آدھا میرے نی جڑے رب سونے دی تابعداری وچ زندگی گزار جا جڑے رب سونے دی تابعداری دے وچ گزار جاون جڑے رب سونے دی تابعداری دے وچ رہن اوہی آدھا میرے نے اے دشمن پیر سی جڑا 20 سالاں تو بعد وی ظالم نفس دے پیچھوں لگ گیا وے آکھے جدوں میں لت کٹ کے سٹی ہے
ہٹ تے بہ گیا وا رب سونے دی بارگاہ دے وچ معافی منگن دے بہتی میں او گنہاری او گنہاری دے بہتی میں او گنہاری سبھو لاج پئی سر اس دے پڑھ پڑھ عالم یارا کرن تکبر شیطان جائے اتھم مسدے کئیانو درد زخوالا اتے کئی بہشتوں رشدے پر عاشق دے گل چھری ہمیشہ باہو یار دی پاروں کس دے اساں تساں اپنی زندگی گزاری ہے پیسے دے پچھوں، اساں تساں زندگی گزاری ہے مکان دے پچھوں، اساں تساں زندگی گزاری ہے اپنی عزت جاہو جلال تے نامے دی خاطر، اپنی شہرت مشہوری دی خاطر، بھاویں رب دے نام اشتہاراں تے لکھنے پے جاون اساں اس شہرت تو بعد نہیں آونا، بھاویں رب سونے دے نام روڑیاں کھالیاں تک پہنچ جان۔ توجہ فرما اساں تساں کتھے رہ گئے جنہ اپنے نفساں دی غلامی کیتی وے، جدوں غلام بنے نہیں ہن جناب علی نیکی بدی دی تمیز نہیں رہ گئی، نیکی بدی دی تمیز نہیں رہ گئی، اچھائی برائی دی پہچان نہیں رہ گئی۔ جناب علی رب سونے دے راہ تے چلن واسطے دل دی ملامت بھی ختم ہو گئی ہے۔ اے صورتحال ساڈی کیوں بنی پئی ہے؟ کیونکہ اساں انہاں فقیراں دی سنگت چھڈی ہے، یا تے اسی فقیراں دی سنگت چھڈ دتی ہے یا پھر جنہاں دی سنگت وچ اساں بیٹھے ہیں او فقیر ہی نہیں۔ دونوں وچ ایک گل ضرور ہے، یا اساں جن دی سنگت بیٹھے ہیں او فقیر نہیں، یا اساں دل نال انہاں دی سنگت وچ نہیں بیٹھے۔ تے جدوں دل نال سنگت وچ بندہ کوئی نہیں بیندا پھر اونوں فیض فقیر کولوں نہیں لبدا، فیض اونوں ہی لبدا وے جڑا بابے فرید وانگو قطب الدین دے اگے گوڈے موڈے مار دیندا وے، بختیار کاکی دے اگے جڑا گوڈے موڈے مار دیندا ہے۔ حالانکہ محبت خواجہ معین الدین چشتی اجمیری دی دل وچ ہے، دل بھی کیتا ہے کہ بیعت انہاں نوں کراں، لیکن خواجہ صاحب فرمایا ہے سید زادے بھی سن، سید معین الدین چشتی اجمیری سرکار فرمایا وے، فرمایا جاؤ اساں تہاڈا حصہ بختیار کولے رکھیا ہوئے۔ آپ سرکار ہن اے حاجت سی بھی کاش مینوں سید معین الدین مرید کر دے، اجمیر دا لاڑا مرید کردا، لیکن حکم جو ملیا وے قطب الدین دی بارگاہ وچ آ گئے نی، تے جدوں اس بارگاہ وچ آن کے دل دی تختی سامنے رکھی ائی، پھر ہن اگوں فیض ملیا الف اللہ یارا چمبے۔ امت مسلمہ کی بقا فقط نظام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے نفاذ میں ہے۔